اور چلے ہوئے پیسے سارے تواڈے کو لے لواਂਗੇ انہاں پیسوں دے پھلاں دے قابل اسی کوئی نہیں سانو تو منہ چھپا کے آنا چاہیے ساڈے قبلہ اول دے اوتے اگلے یہودیاں قبضہ کیتا ہوئے اور ساڈے بچے نوں دودھ پینے نوں مار رہے ہوئے تے اسی پھل سٹان دے لے کے یار اسی پیسے سٹان دے لے کے ہاں اس طرح یا رسول اللہ یا رسول اللہ تاجدار ختم نبوت اور چلے ہوئے پیسے سارے تواڈے کو لے لواਂਗੇ انہاں پیسوں دے پھلاں دے قابل اسی کوئی نہیں سانو تو منہ چھپا کے آنا چاہیے ساڈے قبلہ اول دے اوتے اگلے یہودیاں قبضہ کیتا ہوئے اور ساڈے بچے نوں دودھ پینے نوں مار رہے ہوئے تے اسی پھل سٹان دے لے کے یار اسی پیسے سٹان دے لے کے ہاں اس یا رسول اللہ یا رسول اللہ تاجدار ختم نبوت اور چلے ہوئے پیسے سارے تواڈے کو لے لواਂਗੇ انہاں پیسوں دے پھلاں دے قابل اسی کوئی نہیں سانو تو منہ چھپا کے آنا چاہیے ساڈے قبلہ اول دے اوتے اگلے یہودیاں قبضہ کیتا ہوئے اور ساڈے بچے نوں دودھ پینے نوں مار رہے ہوئے تے اسی پھل سٹان دے لے کے یار اسی پیسے سٹان دے لے کے ہاں اس طرح یا رسول اللہ یا رسول اللہ تاجدار ختم نبوت اور چلے ہوئے پیسے سارے تواڈے کو لے لواਂਗੇ انہاں پیسوں دے پھلاں دے قابل اسی کوئی نہیں سانو تو منہ چھپا کے آنا چاہیے ساڈے قبلہ اول دے اوتے اگلے یہودیاں قبضہ کیتا ہوئے اور ساڈے بچے نوں دودھ پینے نوں مار رہے ہوئے تے اسی پھل سٹان دے لے کے یار اسی پیسے سٹان دے لے کے ہاں اس یا رسول اللہ یا رسول اللہ تاجدار ختم نبوت اور چلے ہوئے پیسے سارے تواڈے کو لے لواਂਗੇ انہاں پیسوں دے پھلاں دے قابل اسی کوئی نہیں سانو تو منہ چھپا کے آنا چاہیے ساڈے قبلہ اول دے اوتے اگلے یہودیاں قبضہ کیتا ہوئے اور ساڈے بچے نوں دودھ پینے نوں مار رہے ہوئے تے اسی پھل سٹان دے لے کے یار اسی پیسے سٹان دے لے کے ہاں اس طرح یا رسول اللہ یا رسول اللہ تاجدار ختم نبوت اور چلے ہوئے پیسے سارے تواڈے کو لے لواਂਗੇ انہاں پیسوں دے پھلاں دے قابل اسی کوئی نہیں سانو تو منہ چھپا کے آنا چاہیے ساڈے قبلہ اول دے اوتے اگلے یہودیاں قبضہ کیتا ہوئے اور ساڈے بچے نوں دودھ پینے نوں مار رہے ہوئے تے اسی پھل سٹان دے لے کے یار اسی پیسے سٹان دے لے کے ہاں